ایک روایت تانوں سناواں، حضرت خواجہ صاحب دی نظر بالخصوص آپ تو دعا برکت لیون لئی، ذرا دھیان نال سننا۔ مولا کائنات شیر خدا مشکل کشا کرم اللہ تعالی وجہ الکریم دی ذات بابرکات، آپ ایک قبرستان چ تشریف لے گئے تو حضور مولا کائنات مشکل کشا اچھی آواز نال فرمایا، قبراں والےو تساں اپنے حال حوال دسو گے کہ تواڈے نال کی ہویا ہے، یا میں دساں کہ تواڈے مگروں کی ہویا ہے؟ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔ حضور مولا مشکل کشا جدو اے گل فرمائی نا، ایک قبر وچوں دکھی آواز آئی، عرض کی تھی امیر المومنین اکھاں بہ کے گلاں اتے آ گئیاں تے رخسار پھٹ گئے، سراں دے وال جھڑ گئے، کھوپڑیاں راہ گئیاں، جوڑ ٹوٹ گئے، موڈیاں تو کونیاں، کونیاں تو ہاتھ جدا ہو گئے، پیراں تو گوڈے تے گوڈیاں تو پنڈلیاں جدا ہو گئیاں، حضور پیٹ پھٹ گئے تے قبر دے کیڑے مکوڑے تے مٹی دی غذا بن گئے تے جو گناہ کیتن او دیاں سزاواں بھوگ دے پیاں، ایتھے آ کے خیر کوئی نہیں لبھی، صبح و شام تکلیف ہی تکلیف ہے۔ حضور اے ساڈا حال ہے تے ہن تساں فرماؤ مگروں کی ہویا ہے؟ ایتھے تک گل دی سمجھ آ گئی میاں؟ حضور اے ساڈا حال ہے، اے فرماؤ چاہ کہ ساڈے تو بعد مگروں کی ہویا ہے؟ اللہ غنی حمید۔ لائنہ صرف دو نے پر سمجھن والےاں واسطے بڑی وڈی نشانی ہے، جنجوڑ کے رکھ دندیاں۔ مولا علی پاک نے ارشاد فرمایا، تواڈے مگروں اے ہویا کہ تواڈیاں سوانیاں عدتاں لگا کے دوجے ویاہ کر لے، تواڈیاں جائیداداں ونڈ ہو گئیاں تے تواڈے وارثاں نے ونڈ کے تواڈیاں کمائیاں تے عیشاں کرن لگ پئے، لیکن تسی کتھوں کمایا؟ او حساب تواڈے ذمہ رہ گیا تے مگر لے موج کر دے پے۔ یہی نتیجہ ہے، یہی اینڈ ہے تے یہی اختتام ہے۔ غور کریے، کلی کلی کنہ کچھ ہے جی۔ اے ہن اسی جناب ہے بساں اتے سفر کرنا والے، ہن گڈیاں بھی کول آ گیاں تے ہن بھی آنے جناب بس اے کی ہو گیا، اتنے ٹویا آ گیا تے ٹبا آ گیا، وہ جی سفر بڑے اوکھے ہو گئے۔ جدوں اے جی چاہے شور کوٹ نہیں آنا ہوئے تے سویر تو بندہ پانڈ بن کے ٹرے، بس لاری اڈیاں تے بساں نوں ڈیکے، اے اخیر کوئی نہیں۔ ہر شے دی سہولت، شہراں دے وچ آٹا گنن والیاں مشیناں، پیڑے کرن والی بھی، روٹی پکا کے لیاون والی بھی، مذاق والی گل نہیں۔ شہراں دے وچ واش روم بنن، او واش روماں دے وچ پانی بھی اوہی چھڑدا ہے، لٹرین جیڑی ہے، حتیٰ کہ مرد نوں او دے اندر انہوں نے اس قسم دے برچ لائے نے، استنجا بھی او کراندیاں۔ اخبار پڑھن واسطے اتھے سہولت موجود ہے، واش روماں دے وچ فریجاں رکھیاں، انہیں پیسے آندے کسے دے جڑے نے او گھر دو دو تین تین بن جان، جنہیں جنہیں پیسے آندا ایک ایک واش روم بیت الخلا لیٹرین ہے۔ لیکن مزید دوڑ ہجے لگی ہوئی ہے سہولتان دے واسطے، او اس نمانی تے مختصر زندگی پیچھے اس دنیا دیاں سہولتاں لئی ہر جتن کیتے جا رہے نے۔ قبر دا پینڈا بڑا لمبا ہے، او دی سہولت واسطے کوئی تیاری